قرآن پاک کی میں نے مشہور زمانہ آیت آپ کے سامنے پڑھی ہے۔ اللہ نے فرمایا قل، آپ فرما دیں لا اسألکم علیہ اجرا، میں اس پر تم سے کوئی اجر نہیں مانگتا، الا المودۃ فی القربى، مگر میری آل سے وفا کرنا، میرے قرابت داروں سے مودت کرنا۔ علیہ کی جو ہا ضمیر ہے، اس کی تفسیر کے اندر آپ پڑھیں گے تو ملے گا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جو دین پہنچایا ہے، بڑی تکلیفیں اور اذیتیں برداشت کر کے آپ کے راستے میں کانٹے بچھائے گئے، جسم پہ پتھروں کی بارش ہوئی، بڑے درد دیے گئے۔ میرے نبی نے فرمایا جتنا میں ستایا گیا اتنا کوئی نہیں ستایا گیا، میں نے دین تم تک پہنچایا ہے، میں اس کا اجر نہیں مانگتا۔ میرے نبی منگڑ کیوں؟ میرے نبی تے عطا فرمان والے ہیں۔ انما انا قاسم واللہ یعطی، اللہ عطا کرتا ہے، میرا نبی تقسیم کرتا ہے۔ میرے نبی نے فرمایا اللہ نے مجھے سارے خزانوں کی چابیاں عطا فرمائی ہیں، خالق کل نے آپ کو مالک کل بنا دیا، اور میرے نبی ایسے سخی ہیں جس نے جو مانگا، جس نے جو سوال کیا، میرے نبی نے عطا فرما دیا۔ اعلیٰ حضرت نے کہا تھا واہ کیا جود و کرم ہے شہ بتا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، دارے چلتے ہیں عطا کے وہ ہے قطرہ تیرا، تارے کھلتے ہیں سخا کے وہ ہے ذرہ تیرا، فیض ہے یا شہ تسنیم نرالا تیرا، آپ پیاسوں کے تجسس میں ہے دریا تیرا۔ اور کسی نے کہا تھا منگتے خالی ہاتھ نہ لوٹے، کتنی ملی خیرات نہ پوچھو، ان کا کرم تو پھر ان کا کرم ہے، ان کے کرم کی بات نہ پوچھو، منگن دی گل دے بعد چاہیے نا، جدھر جدھر سے گئے وہ کرم ہی کرتے گئے، کسی نے مانگا نہ مانگا وہ جھولی بھرتے گئے۔ میرے نبی منگن کیوں؟ میرے نبی تے عطا فرمان والے۔ فرمایا میں تواڈے کول کچھ نہیں منگدا، ہاں ایک چیز دا سوال ہے۔ یا رسول اللہ کیڑا؟ فرمایا الا المودۃ فی القربى، میرے علی نال پیار کریا جے، میری بیٹی فاطمہ نال پیار کریا جے، میرے حسن نال پیار کریا جے۔ تھوڑا اچھا بولو گے سبحان اللہ۔ میرے ایتھے کام رکھیا جے، میرے علی نال پیار کریا جے، میری بیٹی فاطمہ نال پیار کریا جے، میرے حسن نال پیار کریا جے، میرے حسین نال پیار کریا جے۔ صحابہ فرماندے ہیں جدو آیت حضور نے پڑھی نا، اساں سوال کیتا یا رسول اللہ جڑا حکم آ گیا اے وچ کنہ کنہ دی گل آئی؟ میرے نبی نے فرمایا ایک علی، ایک فاطمہ، ایک حسن، ایک حسین۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ تھوڑا کوشش کرو مل کے پڑھن دی۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ فرمایا میری آل نال وفا کریا جے۔ اگے سنیا جی میرے نبی نے فرمایا من مات علی حب آل محمد مات مومنا، جڑا میری آل نال وفا کر کے جائے گا اللہ انہوں ایمان علی موت عطا فرمائے گا۔ اگے سنو جی میرے نبی نے فرمایا من مات علی حب آل محمد مات مغفور اللہ، جڑا میری آل نال وفا کر کے جائے گا اللہ دی بخشش فرمائے گا۔ من مات علی حب آل محمد مات شہیدا، جڑا میری آل نال وفا کر کے جائے گا اللہ انہوں شہادت دا رتبہ عطا فرمائے گا۔ میرے نبی نے فرمایا من مات علی حب آل محمد مات مغفور اللہ، جیڑا میری آل نال وفا کر کے جائے گا او دی بخشش کر دیتی جائے گی۔ باغ جنت کے ہیں بہرے مدح خانے اہل بیت، تم کو مجدہ نار کا ہے دشمنان اہل بیت، جن کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، جن کے گھر میں بے اجازت جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ فرمایا میں تواڈے کول کچھ نہیں منگدا الا المودۃ فی القربى، میری آل نال پیار کریا جے، میری آل نال وفا کریا جے۔ تے جڑا آل نبی نال وفا نہ کرے، آل نبی نال بغض رکھے، آل نبی نال دشمنی رکھے، او دی سزا بھی میرے نبی نے دس دیتی۔ فرمایا کو بندہ کعبے جائے، کعبے دا دیدار کرے، مقام ابراہیم تے کعبے دے درمیان نفل پڑھے، تے اوتھے روزہ بھی رکھے، روزہ رکھ کے بندہ مر جائے، بڑی وڈی گل نہیں، کعبے کو جائے،
جا کے کعبے دا دیدار کرنا بڑی وڈی گل، پھر مقام ابراہیم تے کعبے دے درمیان نفل پڑھنا بھی بڑی وڈی گل، توجہ ہے جی، پھر اتنے روزہ رکھنا بڑی وڈی گل، تے اتنے مر جانا اس تو وڈی گل۔ فرمایا بڑیاں سعادتاں کو پا جائے، اتنے دی روح نکل جائے، اگر وہ دل دے وچ میری آل دا ادب نہیں، میری آل دا گستاخ ہے، میری آل نال بغض ہے، وہ بندہ جنت جانا تے دور دی گل ہے، جنت کی خوشبو بھی نہ پا سکے گا، جنت دی خوشبو بھی نہ پا سکے گا۔ اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ حضرات گرامی کون علی؟ مصطفیٰ کا ویر علی، سنیاں دا پیر علی، حسن حسین دا بابا علی۔ یا اللہ جڑا پوری تقریر جچا بولے انہوں حج دی سعادت نصیب ہو جائے، انہوں دیدارے بڑی توجہ بھائی فرمایا جائے۔ کون علی؟ ہمارے دل کا چین علی، ہمارے دل کا قرار علی، سنیاں دا پیر علی، حسنین دا بابا علی۔ حضور دے صحابہ فرماندے جدو اساں ونڈ کرنی ہوندی سی نا، عاشق کیڑا تے منافق کیڑا؟ کون فرماندے؟ صحابہ۔ تسی آلے نبی دیاں شاناں جنیاں بھی پڑھو گے راویاں دے وچ کوئی نہ کوئی صحابی نظر آئے گا، تے صحابہ دیاں شاناں جنیاں پڑھو گے راویاں دے وچ کوئی نہ کوئی نبی دی آل دا فرد ہی نظر آئے گا۔ حضرات صحابہ فرماندے اساں جدو ونڈ کرنی ہوندی سی نا، عاشق کیڑا تے منافق کیڑا، اساں جدو نکھیڑا کرنا ہوندا سی اتھاں اوتے ذکر علی کردے ساں، جدا چہرہ مرجا جاندا سی او منافق سی، جیڑا مسکرا جاندا سی او نبی دا بھی عاشق سی، مولا علی دا بھی عاشق سی۔ صحابہ فرماندے اساں جدو ونڈ کرنی ہوندی سی عاشق کیڑا تے منافق کیڑا، اساں اوتے ذکر علی کردے ساں، اگے پیچھے ویکھ لوے جے مولا علی دا نام آوے چہرہ مرجا جائے سمجھ لیا جے دوسری کمپنی دا بندہ ہے۔ علی کا ذکر یہ باعث سکون، علی کا ذکر باعث نجات، علی کا ذکر باعث تقویم، علی کا ذکر باعث ہمت، علی کا ذکر باعث طاقت۔ کوئی بندہ کائنات کے اندر سکون قلب چاہتا ہے وہ آل نبی سے وفا کرے، اصحاب نبی سے وفا کرے، اس کی دنیا بھی روشن ہو جائے گی، اس کی آخرت بھی روشن ہو جائے گی۔ رات توجہ، کون علی؟ مصطفیٰ دا ویر علی، سنیاں دا پیر علی، زہرا دا شوہر علی۔ اجے میرا کئی بندے سوچ رہے ہیں میں کتھے بولنا ہے سبحان اللہ، ایتھے ہی بولنا ہے سبحان اللہ۔ رات کون علی؟ مصطفیٰ کا ویر علی، زہرا کا شوہر علی، حسنین کا بابا علی، خیبر شکن علی، مولا علی دی ہر دائی لاجواب ہے۔ جیڑے پہلی نول ویکھو گے مولا علی بے مثال نظر آون گے، عبادت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال، ریاضت دی گل ہوے تاں وی مولا علی بے مثال، ہمت دی طاقت دی گل ہوے تاں وی مولا علی لاجواب، شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ میرے نبی دی بارگاہ چ مولا علی آئے تے فرمایا علی مبارک ہوے تانوں تین چیزاں اللہ نے ایسیاں دتیاں جڑیاں کسے نوں وی نہ دتیاں۔ یا رسول اللہ وہ کیڑیاں؟ فرمایا پہلی چیز تہاڈا سسر نبیاں دا تاجدار۔ سبحان اللہ۔ یہ گل یاد رکھیا جے جنوں جو شان ملی ہے آمنہ دے لال دا صدقہ ملی، سرکار دی نسبت دی وجہ تو ملی۔ پہلی چیز میرے نبی نے فرمایا تہاڈا سسر نبیاں دا تاجدار، دوسری چیز فرمایا تہاڈی زوجہ جنتی عورتاں دی سردار، تیسری چیز فرمایا تہاڈے لال امام حسن تے حسین جنتی جواناں دے سردار، جنتی جوانہ دے سردار۔ میرے نبی دی بارگاہ مولا علی آئے، میرے نبی نے فرمایا علی منافق تیرے نال پیار نہیں کر سکتا، عاشق تیرے نال نفرت نہیں کر سکتا۔ منافق ہی تیرے نال نفرت کرے گا، عاشق تیرے نال پیار ہی کرے گا۔ کیا شان مولا مشکل کشا دی، کیا شان مولا علی دی۔ حضرت ابو بکر صدیق صداقت دے تاجدار، سبحان اللہ، خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق، آپ دی ملاقات ہوئی جناب ابو بکر صدیق دے نال، جناب مولا علی دے نال، آپ نے ٹکٹکی بن کے مولا علی دا جلوہ ویکھیا۔ حضرت ابو بکر صدیق نے اما عائشہ صدیقہ مومنہ دی ماں، آپ آکھن لگیاں بابا جان میں تانوں بڑی واری ویکھیا ہے، تساں جدوں بھی مولا علی نو ویکھیا ٹکٹکی بن کے ویکھیا۔ حضرت صدیق اکبر نے آکھیا میرے نبی نے جو فرما دیتا سی النظر الی وجہ علی عبادت، علی دا چہرہ ویکھنا عبادت ہے، علی دا چہرہ ویکھنا، علی دا چہرہ ویکھنا عبادت۔ حضرات توجہ فرمایا جے کیا شان انہاں غلاماں دی
जिन्हें मेरे नबी दे पिछे नमाज पढ़ी, उच्चा बोलोगे? मैं वैसे सुभान अल्लाह थोड़ी उच्ची सुनना, रात तवज्जो, या अल्लाह जड़ा उच्चा बोले जन्नत दी नेमत हासिल करे। रात तवज्जो फरमाया जे क्या शान होना सहाबा दी। सहाबा वो सहाबा थे हर सुबह जिनकी ईद होती थी, खुदा का कुर्ब हासिल था, नबी की दीद होती थी। किन्नी शान उन्हें सहाबा दी जिन्हें आमिना दे लाल दे पिछे नमाज पढ़ी, ते किन्नी शान जनाबे अबू बकर सिद्दीक दी जिन्हों दे पिछे आमिना दे लाल ने नमाज पढ़ी। क्या शान, क्या शान हज़रत अबू बकर सिद्दीक दी जिन्हों दे पिछे मौला अली ने नमाज पढ़ी। हज़रात तवज्जो करे, आज हज़रत अबू बकर सिद्दीक आए, आखन लगे या अली तुहानू मुबारक होवे, कादी मुबारक पे दे रहे हो? ने फरमाया मदीने दे वाली ने फरमाया सी अशर दा मैदान होएगा, सूरज सवा नेजे ते होएगा, जमीन तांबे दी होएगी, जेड़ा बंदा जन्नत दियां टिकटां वंडेगा वो मेरा अली होएगा। जेड़ा बंदा जन्नत दियां टिकटां वंडेगा वो मेरा नारा हैदरी। जेड़ा बंदा जन्नत दियां टिकटां वंडेगा वो मेरा अली होएगा। नाल ही जनाबे मौला अली ने भी फिर उत्थे ही मुबारक दिती, या सदीके अकबर तुहानू भी मुबारक होवे। आपने आख्या मैनू कादी मुबारक दे रहे हो? मदीने दे वाली दी बारगाह सी, मौला अली ने फरमाया तुसी मौजूद नहीं सो, मेरे नबी मौज चाहे, मौज में जब आ गए कतरे को दरिया कर दिया, पड़ गई जिस पर नजर बंदे को मौला कर दिया। मेरे नबी मौज चाहे ते फरमाया अली अशर दे मैदान दे विच जन्नत दियां टिकटां तुसां ही वंडणियां ने, अशर दे मैदान दे विच जन्नत दियां टिकटां तुसां ही वंडणियां ने, अशर दे मैदान दे विच जन्नत दियां टिकटां तुसां ही वंडणियां ने, पर देनी ओनू जे जिहदे सीने च सदीके अकबर दा प्यार शामिल होएगा, जिहदे सीने सदीके अकबर दा जेड़ा मुतफिक उच्चा बोलिया जे सुभान अल्लाह मेरे नबी दे फरमान उत्ते माया जन्नत दी टिकट ओनू देनी जिहदे सीने सदीके अकबर दा। मौला अली दा फरमान सुनो जी, मौला अली शेर खुदा ने फरमाया एक दिल दे विच अली दा प्यार, जनाबे सदीके अकबर ते जनाबे उमर दा बुग़्ज़ एक कट्ठे नहीं हो सकते। कौन फरमा रहे हैं? मौला अली। कौन? नारा हैदरी। कौन फरमा रहे? मौला अली ने फरमाया एक दिल दे विच सदीके अकबर ते उमर दा बुग़्ज़ ते अली दा प्यार एक कट्ठे नहीं हो सकते। जिस दिल दे विच अली दा प्यार होएगा उस दिल दे विच जनाबे अबू बकर दा भी प्यार शामिल होएगा। जिस दिल दे विच अली दा प्यार होएगा उस दिल दे विच जनाबे उमर दा भी प्यार शामिल होएगा। हज़रत उमर फारूक आज़म मस्जिद नबवी च बैठे, मिंबर उत्ते खुतबा दिता। आपने आख्या ओ लोगो जदों अली मस्जिद आ जाए कोई मुफ्ती फतवा न दे। किसी सवाल किया क्यों जनाब? जुमला सुनो ईमान की मिठास महसूस करो। हज़रत उमर नूं आखण लगे क्यों जनाब फरमा रहे हो? आपने फरमाया तुहानू नहीं पता अली नालों वड्डा मुफ्ती है ही कोई नहीं। आपने फरमाया तुहानू नहीं पता अली नालों वड्डा मुफ्ती। हज़रत उमर दुआ मंगते सन, या अल्लाह जो अली दुनिया ते ना रवे तो फिर उमर भी दुनिया ते ना रवे। किसी ने वजह पूछी तो आपने दसिया तुसी नहीं जानते, जब भी मुझ पे को मुश्किल मकाम आता है मेरा वीर अली मेरे काम आता है। जब भी मुझ पे को मुश्किल मकाम आता है मेरा वीर अली मेरे काम आता है। साडाते है पीर अली, साडाते है पीर अली, पाक नबी दा वीर अली। उन्हां दे नारे मारिया कर फिर लभेगा की बदल देवे तकदीर अली। बोलो साडा ते है पीर, जिदा जिदा पीर अली है जरा सजाद चौके पड़े जे साडा ते है पीर अली। बोलो साडा ते है पीर अली, पाक नबी दा वीर अली। क्या शान मौला अली की। मेरे नबी ने फरमाया नाज़रो इला वजह अली इबादतुन, अली का दीदार इबादत। मेरे नबी ने फरमाया ज़िक्र अली इबादतुन, अली का ज़िक्र इबादत। मेरे नबी ने फरमाया या अली अंत अखी फ़ि दुनिया वल आखिरा, ए अली तो दुनिया में भी मेरा भाई है आखिरत में भी मेरा भाई है। मेरे नबी ने फरमाया कुरान जिधर जाता है अली उधर जाता है, अली जिधर जाता है कुरान उधर जाता है, अली जिधर जाता है कुरान। मेरे नबी ने फरमाया अली तो दुनिया में भी मेरा भाई है आखिरत में भी मेरा भाई। क्या शान मौला अली की, क्या मकाम मौला अली का। आपको अल्लाह ने बड़ी ताकत अता फरमाई थी।
یہ اچھا بولو میں پڑھا مولا علی کی طاقت. مولا علی شیر خدا، تاجدار حل عطا، مشکل کشا. ملک شام دے وچ بڑا وڈا پہلوان سی، بڑی وڈی اودی لٹ، بڑا وڈا قد. انہیں سنیا کو مکے چلی نامی پہلوان ہے، اتو ٹریا کشتی کرن دے ارادے نال پہنچیا مکے. اگے اتفاق ہو گیا جس مولا علی نال کشتی لڑن آیا نا، وہ مولا علی اپنی موج رستے چ گزر رہے ہیں، مسواک پہ کر دین. آپ مولا مشکل کشا دا قد درمیانہ سی، داڑھی مبارک گنی سی، چہرہ چودھویں دے چاند دی طرح روشن سی، گردن مبارک سرائی دی طرح سی. آپ دی چال شیر خدا علی سی. مولا علی انہوں نہیں سی پتہ یہی مولا علی نے. مولا علی نے آدھا وہ جوان داس علی کتھے وے. مولا علی مسکرائے تے فرمایا تینوں علی نال کی کام ہے؟ اللہ دے ولیاں نو اللہ نے طاقت دیتی ہے دلاں دے راز جان جان. مولا علی جانیا نہیں ہوئے گا آیا کدھر ہے. مولا علی مسکرا کے فرمایا تینوں علی نال کی کام ہے؟ آخر میں انہوں نے لڑن آیا. میں سنیا آج تک انہوں کسی کو کنڈ نہیں لوائی، کنڈ میں بھی نہیں لوائی. لگ پتہ جانا ہے وہ بڑا پہلوان ہے یا میں بڑا پہلوان. مولا علی مسکرا کے فرمایا تو تھلے آ جا میرے نال لڑ لے. میں ہر گیا سمجھی علی ہر گیا. جے میں جت گیا تو جت علی دی ہوئے گی. جے میں جت گیا تو جت کہنے لگا نا میں ایڈا وڈا پہلوان تو نکا جا جوان، میری عزت خاک اچ مل جائے گی. مولا علی جلال چاہے فرما ماں دا دودھ پیتے تے تھلے آ. سواری تو تھلے آن لگا. مولا علی نے اپنے پنجے فضا دے اندر چک کے دے پنجیاں دے وچ پنجا پایا تے کٹیا. او دیاں انگلاں دے پورے پھٹ کے لہو جاری. مولا علی نے پنجیاں دے وچ پنجا پا کٹیا، انگلاں دے پورے پھٹ کے لہو جاری. مولا علی نے فضا دے اندر چک کے زمین اتے ماریا، سینے تے پیر رکھے. فرما ہن دساں علی کتھے؟ ماں ہن دس. مولا علی نے فضا دے اندر چک کے زمین اتے مار کے سینے تے پیر رکھ کے فرما ہن دساں علی کتھے وے؟ تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو شیطان کی لومڑی حیدر خدا کا شیر ہے. مولا علی نے فضا دے اندر چک کے زمین اتے ماریا، سینے تے پیر رکھ کے فرما ہن دساں علی کتھے وے؟ کہن لگا ہن دسن دی لوڑ ہی کوئی نہیں، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے. مجھے تو لگتا ہے کہ تو ہی حیدر کرار ہے. نعرہ حیدری. مجھے تو لگتا ہے کہ تو ہی حیدر. علی کا عشق مقدر سنوار دیتا ہے، علی کا بغض تو چہرے بگاڑ دیتا ہے. علی کے ذکر کو ادنا نہ سمجھ ہے منکر، علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے.